رب خوشیاں دے تے ماں یاد آتی کدے دکھ آ جائے تے یاد ماں پھر دل کھاندہ کوئی انج بلاوے جویں امی بلاوے کوئی انج پیار کرے جویں ابو گودی چ لٹا کے کر دے پوچھ کسی اس کو جی دے ٹر گئے علامہ مولانا یوسف سے الکوٹی فرماتے ہیں ادھی رات ویلے میں گھر جا کے اجے دروازے تے ہاتھ ہی رکھنا اندروں میری وڈیری جی ماں دی آواز ہوندی ہے بے جوسبا آ گیا نہیں سمجھ باہر لوگ حضرت صاحب کہندے نے حضور کہندے نے اشتہار دے اتنا لمبا نام لکھ دے پر کلیجے ٹھنڈ نہیں پہندی آپ فرماتے ہیں پر ادھی رات ویلے ماں کھولے کہنے پیار نہ کہندی ہے جوسبا آگے آپ فرماتے سن ہو رہے کہنے پیار نہ جوسبا کہندی کلیجے ٹھنڈ پا دے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب چودری صاحب ملک صاحب بٹ صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون گے پر او جڑا تہانوں پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے نا ماں ٹر گئی تے پھر رات نو سرانے چ سر دے کے رویا کرے گا کوئی اونج بلاوے جویں امی بلاندی سی جویں ماں بلاندی سی میری ملت دے نوجوانوں ماں دی قدر پوچھنی کو میرے نبی کو نو پوچھے امام بہکی رحمت اللہ علیہ فرماتے ہیں عشاء دی نماز پڑھائی میرے نبی نماز پڑھا کے رخ انور صحابہ والکیتا دے نبی کریم دی اکھنا چا اتھروان دی کتارے صحابہ رو کے عرض کی تھی یا رسول اللہ کیوں پھر انہوں نے کسے دکھ دیتا فرمایا صحابہ میں نے کوئی غم نہیں عرض کی تھی سونے روندے کیوں فرمایا میں نے ماں یاد آ رہی میں نے میری ماں بھی یاد آ رہی فرمایا صحابہ جب میرا دل کردہ او حجرے چا میری ماں آمینہ بیٹھی ہو گئی میں اتھے عشاء دی نماز پڑھ دا ہوں اچانک میری ماں دی آواز آوے پتر محمد میری گل سن جا فرمایا میں محمد دا جی کردہ کدے ماں دی آواز آوے میں رب دی نماز چھوڑ کے اپنی ماں دی گل سن کے آواں علمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نہ سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت حمد و ثنا
درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مرتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر علماء کرام ناطقان نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرینوں سامعین کرام اجداء پاکیزہ اجتماع محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم بعنوان محفل شب نور بسلسلہ اصال ثواب ملک برادران دے والدین مرحومین جزا اہتمام مکرمی و محترمی عزیزم جناب حافظ محمد ندیم صاحب حافظ محمد جمیل صاحب عزیزم جناب حاجی ملک محمد ظفر صاحب حاجی ملک محمد منور جناب ملک محمد سلیم ملک علی رضا مالک حسین محمد سلمان ملک شان اور ایک ندی دیگر تمام معاونین جنہوں نے اس محفل مبارکہ دا جامع مسجد عمر فاروق ملچان دے اندر اہتمام فرما کے منو اور اپا بابنو رسول عربی صلی اللہ علیہ وسلم دے ذکر خیر دا موقع میسر فرمایا میں شکر گزارا حافظ محمد ندیم صاحب حافظ محمد جمیل صاحب دا جنہوں نے منو اور اپا بابنو بلا کے اللہ دے گھر بیٹھ کے اللہ دے محبوب کریم علیہ السلام دے ذکر دا موقع نصیب فرمایا نقیب محفل نقیب ملت آل رسول نسل رسول خون بطول جناب صاحب زادہ پیر سید اکرم شاہ صاحب گیلانی جنہوں نے الحمدللہ ہمیشہ دی طرح بڑی خوبصورت اپنی حاضری پیش فرمائی دعا گو ہیں کہ رب تعالیٰ ان حراتان دا صدقہ جڑی نبی کریم علیہ السلام نے غار سوٹ غار حراج گزاریاں اللہ ان حراتان دا صدقہ میری اور آپ باپ دی آج دی رات قبول فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائے جن مرحومین دے عیسال اسواب دے واسطے مافل دائی نکھا دے اللہ انہوں دیاں خبر دیاں راتہ منور فرمائے وقت دی قلت میں بھی چونکہ ایک پروگرام تے پہنچنا ہے اور قاری صاحب بھی تشریف لائے آئینے انہوں بھی میرے بات پڑھنا ہے توڑے کول تو بات بھی لتمہید شروع کر رہے ہیں قرآن مجید فرقان حمیدی مروف ہے مبارکہ دا جز تلاوت کتاب اللہ رب العزت نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ فرمایا میں تو ہاڈا پالن ہار میں تو ہاڈا رب میں تو ہاڈا پروردگار ایک بات دی حکمن وسیعت کرنا کہ جدو بھی عبادت کرے آجے میری ہی کرے آجے اور میری عبادت دے بعد جڑا سارے تو اہم کم کرنے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرے آجے اللہ کریم قرآن مجید بار بار فرما رہے وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے باپ تے احسان کرو اولاد اپنے ماں باپ کی خدمت کرے تو کیا اولاد اپنے ماں باپ تے احسان کر رہی ہرگز نہیں کو بیٹا شام نو گھر آوے تے آکے اپنے باپ دے قدم دباوے ماں دے قدم دباوے تے کیا وہ اپنے ماں باپ تے احسان کر رہی ہرگز نہیں پھر اللہ قرآن مجید کیوں بار بار فرما رہے کہ اپنی ماں تے باپ تے احسان کرو کیڑا احسان ہے جدا اللہ قرآن مجید بار بار ذکر فرما رہے اور کیا اولاد اپنے ماں باپ تے احسان کر سکتی ہے قرآن مجید اللہ نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے فرمایا تیرے بچپن تو لے کے تیری جوانی تک تیری ماں تے باپ نے جڑے تیرے تے احسان کیتے ان احسانات دے بدلے چ انہاں تے احسان کر تو معلوم ہو گیا کہ اولاد اپنے ماں باپ نے کتنی ہی خدمت کرے اولاد اپنے ماں باپ تے کوئی احسان نہیں کیوں کہ اولاد اپنے ماں باپ تے احسانات دا بدلہ پہ ادا کر
ایک نوجوان اپنے کندھیاں تے ایک بائی وڈیری بٹھا کے تے کعبے دا طواف پہ کرے. اس نوجوان نے کسی دسیا کہ آج جڑے بابا جی تیرنا طواف کعبہ کر رہے اے بابا جی حبر الامہ اس امت سب تو بڑے عالم قرآن مجید دے پہلے مفسر ترجمان القرآن حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما نبی پاک دے چچا ذات صحابی اس نوجوان کو خیال آیا کہ امت دے سب تو بڑے عالم نے میں انہوں کو مسئلہ نہ پوچھ لاں انہیں عرض کی تیلہ جفال آج بھی کندیاں تے مائی بیٹھی اے میری ماں ہے میرا گھر مکہ المکرمہ تو 6 کلومیٹر یہ 6 میل دور ہے آج میں گھر آیا تے میری ماں کہنے لگی بیٹا میرا دل کردہ میں کعبے دا طواف کر کے آواں عرض کی تی سونے اما اپنی ماں نو اپنے کندیاں تے بٹھایا تے مکے دے اونا گرم پتھراں تے چل کے آیا کہ جنہ گرم پتھراں دے اوتے گوشت دا ٹکڑا رکھیا جاوے تے او گوشت دا ٹکڑا کباب بن جاوے اونا گرم پتھراں تے 6 میل چل کے ماں نو کندیاں تے اٹھا کے آ ویکھو میں ماں نو کعبے دا طواف پیا کرانا تے عرض کیتی حضور میں نو دسو اج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا تو کیا ماں دے سارے حقوق دی گل کر رہے انہیں عرض کی تھی جی حضور میں ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں آپ نے فرمایا سن پھر میرا فتوہ فرمایا تینو جنم دے میں لگیاں جڑی تکلیف دے جھٹکے تیری ماں نو لگے سنا انہاں وچوں اجے ایک جھٹکے دا بدلہ بھی ادا نہیں ہو جا فرمایا تیرے بچپن چ جڑا تیری ماں نے تینو دودھ پلایا سی نا اس دودھ پلاون دی ایک چسکی دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا تے ماپیاں دے سارے احسان دے بدلے کون ادا کرے تے انہاں تے احسان کون کرے قرآن مجید وچ رب نے فرمایا بالوالدین احسانا اپنی ماں تے باپ دے جڑے احسان نے نا تیری ذات تے ان احساناں دا بدلہ دے تے اپنے ماپیاں تے احسان کر اولاد کتنی بھی ماں باپ دی خدمت کرے اولاد دا ماں باپ تے کوئی احسان نہیں کیونکہ اجے اولاد اپنے ماں باپ دے احسان دا بدلہ پہ ادا کر دیئے اور قرآن مجید فرقان حمید اندر ایک دو مقام نہیں متعدد مقامات اللہ کریم نے اسے ہی مضمون نو بیان فرمایا میرے دائیں بائیں حافظ قرآن بیٹھے نے ادھر بھی حافظ نے او بھی حافظ نے قاری صاحب قبلہ بھی ماشاءاللہ تشریف لکے آئے میں قرآن مجید دی چند آیات پڑھنا تاکہ تو میں عرض کر سکا کہ قرآن مجید دی چند ماں باپ دا کیویں کتھے ذکر فرما رہے ہیں پڑھی قرآن میں تقریباً کو 20 دن بعد تقریر کرن لگا تے میں چیک کرن لگا میں تقریر کدھر بولتے نہیں گئی تو سا سبحان اللہ کہہ کے دسنا ہے کہ تو آنو کدھر سبحان اللہ تے نہیں بولو گی یہ میں شاہ جی فرما رہے سن کہ 29 سال جی بسم اللہ یہ شاہ بھی فرما رہے سن کہ 29 سال انہوں نے گزر گئے جگان دیاں میں نے بھی کو 25 سال گزر گئے 23 سال الحمدللہ تے تو انہوں پتہ ہے میرا سبحان اللہ بغیر گزارا نہیں ہوتا ٹھیک ہے تے ویڈیو بنا رہے نے ساتھی یہ میرے گھر جاؤں تو پہلے میری تقریراں انٹرنیٹ تے اپلوڈ کر دیں تو انہوں پوری دنیا ویکھ لینا ہے تے انہوں کہنا اسی صاحب ساڑھے ملکاں میں چاہتے ہو ساڑھے شہراں چاہتے ہو تے انہی سبحان اللہ کروا جاتے ہو تے اپنے شہر والے توڑے کول بول دے اینی اونچی سبحان اللہ فرماؤ مدینے آواز چلی جاؤ جڑا ہاتھ نہیں چکتا نال دا بیلی پھڑ کے چک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ مسجد تو سا بڑی سونی بنوائی ہے اللہ انہوں ہمیشہ آباد رکھن دی بھی توفیق عطا کرے اللہ کرے تو بچے حافظ قرآن بنن عالم با عمل بنن اور قیامت تک نبی پاک دے دین دا چراغ جلدہ رہے میں دعا کرنا شاہ جی تو سا آمین فرمانی ہے سید زادیو میری دعا قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے اس سال اپنی امین الحج کر کے آؤ زور تو سب کوئی نہیں لگایا یا اللہ جڑا اس تو اچھا بولے اس سال اپنی امی تے ابو نال کعبہ شریف تا طواف تے عمرہ کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ہن کام ایتھے رکھا پھر ہولا بولے
میں بھی اپنا گلا چیک کر لگا کیونکہ میں جدو 20-25 دن بعد تقریر شروع کرا تو میں کو 2-4 دن لگ دینے گلے نو رواں کر دیا جی. تو اس واسطے میں صرف شاہ جی آز افضل قادری صاحب نے کہہ رہے تھے کہ میں بس 30 منٹ بیان کر کے تھے اگلی محفل تے حاضر ہو جانا کیونکہ قاری صاحب نے وہ بھی میں کہہ لگے 30-35 منٹ بیان کر دوں. 30-35 منٹاں وچ میں تانوں بھی چیک کر لینا ہے تے میں تانوں اپنا پیغام دے کے جانا جڑا اصل مقصد میرے آمد دا وہ پیغام دینا ہے شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. اللہ نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا. ان دو آیات اللہ کریم نے فرمایا وبالوالدین احسانا. تیسرے مقام سے اللہ فرمایا انشکر لی ولوالدیک فرمایا میرا بھی شکر ادا کرتے ماں پیوں کا بھی شکر ادا کرتے. اللہ دے نبی حضرت موسیٰ کلیم ایک دن سفر فرما رہے ملک انطاکیہ تو ملک شام وال. اچانک اللہ دے نبی نے پہاڑا چاہ کے تھکاوٹ ہوئی تھی عرض کی تھی یا اللہ میں تیرا نبی یہاں تھک گیا ہوں کچھ سواری عطا فرما. اللہ نے فرمایا پہاڑی کی اوٹ چلے جاؤ میرے تو ولی بیٹھا ہے ان کو جا کے سواری لے لو. اللہ دے نبی موسیٰ کلیم پہاڑی کے پیچھے گئے تھے وکھے ایک درویش بیٹھا ہے الٹی ہی چال چلتے ہیں دیوان گانے عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے. بابے دیا آنکھیاں باندھتے بابا تسبیح پہ پڑھ کے یاد الہی کرے. اللہ دے نبی موسیٰ کلیم فرما دے بابا السلام علیکم. بابے آنکھ کھول کے نبی دے چہرے والے وکھے تھے کہنے لگا موسیٰ وعلیکم السلام حضور بیجو. آپ بیٹھ گئے تھے بابا آنکھیاں بند کر کے پھر تسبیح پہ پڑھ دے. حضرت موسیٰ کلیم فرما دے میں خیال آیا اے بابے نو میں پہلی بار ملے انہوں میرا نام کنے دسے تے بابا آنکھ کھول کے کہنے لگا نبی اللہ جیڑا رب تو ہنو میرے کل بھیج سکتا منو تو آڈا نام نہیں دس سکتا. آپ فرماد نے اتنا کہہ کہ بابا پھر یاد الہی کر لگ پیا تے میں دائیں بائیں دیکھیا لیندا چڑھدا دکھن پاڑ مشرق و مغرب دیکھے اتھے پنڈ کوئی نہیں گرائیں کوئی نہیں چک کوئی نہیں آبادی کوئی نہیں بستی کوئی نہیں شہر کوئی نہیں. بابا سواری کتھوں لے آکے دے گا. آپ فرماد نے میں سوچ لیا تے بابا کو کھول کے کہنے لگا نبی اللہ کی ہویا جے آبادی کوئی نہیں تو ہانو تے سواری چاہی دیئے نا میں سواری دے مگا اتنا کہہ کہ بابے پھر اکھیاں بند کر لیا. تے حضرت موسیٰ کریم فرماندے نے میں نے خیال آیا اے بابا میرے دل چ چھاتیاں پہ ماردا انہوں کون پہ ادا سدے. تائیوں میرے نبی نے فرمایا اتقوا فراست المؤمن فانه ينظر بنور الله. فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی اکھ دے نور نال ویکھدے ہو اور رب دے نور نال ویکھدا ہے. گرامی قدر حضرات اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے بابا جدو یاد الہی تو فارغ ہویا تے عرض کردہ نبی اللہ سواری آ جائے فرمایا آ جائے. بابے آسمان ور بکھیا تے فضا چک بدل دا ٹکڑا ہوا چڑھدا جا رہا. بابے نے انگلی دا اشارہ کیتا شاہ جی بابا انگلی دا اشارہ کر کے کہنے لگا زمین تے آ جا. اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے بابے دا اشارہ ہویا پتہ دا ٹکڑا زمین تے آکے گھوڑا بن گیا. عرض کردہ نبی اللہ بیجو سواری آ گئی ہے. کلیم ربانی فرما دل میں بینوں تے بھل گیا فرمان لگے بابا میں وہ نبیاں تو ولی ہیں تاسے شانہ کی تھو لیونی. بابے نے قدم پھڑ کے عرض کی دی لاج پالا نہ میریاں راتاں دے جگراتے دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میرے جگراتے دا کمال ہے. فرمایا بابا شانہ کی تھو لیونی شانہ کی تھو لیونی. عرض کردہ نبی اللہ میں کچھ نہیں کیتا جدو میں جوان ہویا تے میری ماں بڑیری بیمار ہو گئی. میں 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہا. اس سارا ماں دی خدمت دا سلائے. عرض کی تھی سونے جدو میری ماں دا آخری ویلا آیا نا تے اماں کہنے لگی پترہ آجا ذرا جاندی واری میرے سینے لگ میں رب نہ دو گلہ کرنی آنے. عرض کی تھی سونے اب اپنی ماں دے سینے تے لیٹ گیا
تے میری ماں نے ہاتھ اٹھا کے عرض کی تھی میں دیتے راضی چل رہی ہوں 20 سال میرا پتر میری خدمت کرتا رہے میں جو مانگ دے رہی ہوں میں نے لیا کے دیتا رہے میرے بعد کسی ماما والی دعا نہیں دینی تے میں آخری دعا دے چل رہی ہوں 20 سال میریاں ماندا رہے تے جی میں اے میریاں ماندا رہے تو اے دیاں ماندا رہے عرض کی تھی نبی اللہ میری ماں دعا کی تھی تے ماں دی روح پرواز کر گئی اس دن تو بعد میں رب کو جو مانگیا میرے رب نے میں نے وہی عطا کیتا ہے تے کہنے لگا سونیا کمال میرا کوئی نہیں پیچھے ماں دیاں دعاواں نے اللہ دے نبی حضرت موسیٰ کلیم آئے کوہ دور تے عرض کی تھی میں نبی دیو ولی انہوں اینیاں شانہ دیتی ہیں کہ بدلان دے ٹکڑے زمین تے بلاندا ہے تے یا اللہ اینی شان کی میں دیتی اللہ فرمایا موسیٰ تو تے ای ویکھے انہیں بدل دے ٹکڑا زمین تے بلایا ہے فرمایا کر دیو بابا ہاتھ چکے دعا کرے کہ یا اللہ آسمان زمین تے اتار دے فرمایا میں دعا ای بھی مان لینی ہے کیونکہ میں بابے وال نہیں پہ ویکھدا میں ماں دی دعا وال پہ ویکھدا مال چان والے ہو جب پچھلیاں امتان دا ولی ماں دی دعا نال ولی بن دے میں ممبر رسول تے بیٹھ کے حافظ ندیم صاحب دعویٰ کر رہا ہوں اور میں اپنے دعوے تے دلیل رکھنا میں نہ چیز دے مطالعے دے مطابق شاہ جی نبوت اور صحابیت تو بعد اگر کسی نے کو مقام ملے ہے او ماں دی دعا نال ملے تسی نہیں بولے سبحان اللہ میری تقریر ہے سبحان اللہ انہیں کہنا جڑا اپنی امی نو امی جی کہندا ہے او بولے جڑا ابو نو بھی ابو جی کہہ کے بولا دا آج تے ماما روندیاں تے باپ کر لاندے یقین کرے آج ماما آکے رو کے جدو کہہ دیا نا آسی صاحب میں نو تویز لکھ دیو میرا پتر میں نو بلاندہ نہیں ادھی رات ویلے پتر گھر آوے تے باپ پوچھے نا کتھوں آئے آج دا پتر جو گھوری پا کے باپ بل ویکھ دے کہ باپ بیچارہ اگلی رات پوچھ دے نہیں کتھوں آئے اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے میرے تے توڑے سیال کوٹ دی تاریخ دے کہ بہت بڑے خطیب گزرے انہاں دا نام سے حضرت علامہ مولانا محمد یوسف سیال کوٹی رحمت اللہ علیہ آپ اپنے خطابات سے فرما دے سن جدو میں جلسے تے تقریر کر جانا تے لوگ اشتہارات میرا نام لکھ دے تے میرے نام دے نال القابات لکھ دے خطیب پاکستان مقرر شعلہ بیان مقرر شین لسان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیال کوٹی دامت برکاتم اللہ علیہ آپ فرما دے اتنا لمبا میرا نام لکھ دے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہن دی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دیوں مال چان والے ہو جلسہ سنن آئے ہو نا رات تقریباً 12:30 ہو گئے گھر جاندے تو انہوں 2-3 بج جانے تے گھر جا کے بیکھو ماما جاگ دیوں تے جب ماں دی قدر پوچھ 2-4 دن پہلے عید گزری تو سا غور کیتا ہوئے عید والے دن سارا زمانہ نوے کپڑ پا کے خوشیاں منادا ہوتا تے جنہ دیا ماما ٹور عید نماز پڑھ کے قبرستان جا کے ماما دیا کپڑوں تے بیٹھ کے روندے انہوں کو خوشی نہیں لگتی انہوں خوشی والے دن ماں یاد آتی آپ جی میرے کو چند دن قبل ایک بڑے بڑیرے جب بابا جی بیٹھے تھے میں انہوں نے پوچھا بابا جی زندگی کیویں گزری کہہ لگے 80 سال میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں کی گزر گئی پر شکر ہے ہن وڈیرا ہویا تے پتر جوان ہوئے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ ٹر گیا رب نے کوٹھیاں بھی دے دیتیاں رب نے کارا بھی دیتیاں مینوں غربت بھول گئی دکھ سارے بھول گئے رب دا بڑا فضل ہو گیا میری عادت ہے میں بزرگاں کو بیٹھا تے کچھ نہ کچھ سیکھدا رہنا میں پوچھا بابا جی زندگی دی کوئی تمنا کوئی آرزو کوئی خواہش ہوئے کہنے لگے نہیں آسی سب کوئی خواہش باقی نہیں رب نے ساری پوریاں کر دیتیاں پر میں ویکھا تے بابے دی آنکھیں جو موٹے موٹے میں پوچھا بابا جی روندے کیوں تے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھے دل کدے کدے ہن ماں ہوئے کدے ہون ماں رب خوشیاں دے وے تے ماں یاد آتی کدے دکھ آ جائے تے یاد ماں پھر دل کھاندا کوئی اونج بلاوے جی میں امی بلا کوئی اونج پیار کرے جی میں ابو گودی چ لٹا کے کر دے کچھ کسی اس کو جی دے ٹر گئے علامہ
مولانا یوسف سیالکوٹی فرماتے ہیں ادھی رات ویلے میں گھر جا کے اجے دروازے تے ہاتھ ہی رکھنا اندروں میری وڈیری جی ماں دی آواز ہوندی ہے بے جوسبا آگے نہیں سمجھ باہر لوگ حضرت صاحب کہندے نے حضور کہندے نے اشتہار دے اتنا لمبا نام لکھ دیں پر کلیجے ٹھنڈ نہیں پہندی آپ فرماتے نے پر ادھی رات ویلے ماں خورے کے پیار نہ کہندی ہے جوسبا آگے آپ فرماتے سن ہو رہے کہڑے پیار نہ جوسبا کہندی کلیجے ٹھنڈ پا دے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب چودری صاحب ملک صاحب بٹ صاحب کہن والے زمانے چھ لکھاں بھی ہون گے پر او جڑا توہانو پپو تے مٹھو کہہ کے ماں بھلا دی ہے ماں ٹر گئی تے پھر رات نو سرانے چھ سر دے کے رویا کریں گا کوئی اونج بلاوے جی میں امی بلا دی سی جی میں ماں بلا دی سی میری ملت دے نوجوانوں ماں دی قدر پوچھنی کو میرے نبی کو نو پوچھے امام بہکی رحمت اللہ علیہ فرماتے ہیں عشاء دی نماز پڑھائی میرے نبی نماز پڑھا کے رخ انور صحابہ والکیتا دے نبی کریم دی اکھنا چا اتروان دی کتارے صحابہ رو کے عرض کی تھی یا رسول اللہ کیوں پھر انہوں نے کسے دکھ دیتا فرمایا صحابہ میں نے کوئی غم نہیں عرض کی تھی سونے روندے کیوں ہو فرمایا میں نے ماں یاد آ رہی میں نے میری ماں بھی یاد آ رہی فرمایا صحابہ جب میرا دل کردہ او حجرے چھ میری ماں میں نہ بیٹھی ہو میں اتھے عشاء دی نماز پڑھ دا ہوں اچانک میری ماں بھی آواز آوے پتر محمد میری گل سن جا فرمایا میں محمد دا جی کردہ کدے ماں دی آواز آوے میں رب دی نماز چھوڑ کے اپنی ماں دی گل سن کے آواں پوچھو نہ کلو جنہ دی ماں ٹر گئی ہے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دلے باپ مرے سر نگا ہووے پیر مرن گڑ خالی امام باج محمد بخشاؤ کون کرے رکھوالی اے ماں باج محمد بخشاؤ کون کرے رکھوالی تھوڑا جا لاہور کراس کریے تک ایک آستانہ آدھا پاک وطن شریف زہد الانبیاء فرد الافراد فرد الفرید فرد واحد چشتیاں دا امام حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ شاہ جی ہر ماں پلے چنارہ لگاندے نے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید مال چاندے پڑھے لکھے ہو انہیں دنیا چ ولی نے تے نعرے فرید دے کیوں لگ دے وہی ولی تے بڑے نے پھر نعرے فرید دے کیوں لگ دے جاؤ قبر تے جا کے آج بھی بابا فرید نے پوچھو تے آج بھی قبر جو آواز آوے گی پلا ہوئے ماں دا پلا ہوئے ماں دا او جڑی ماں نے بچپن جا کے اسی فریدہ نماز پڑھیا کر آکھے امی نماز پڑھیے تے کی ملتا ماں نے پتا سی انہوں شکر پساندے امی فرما پتر نماز پڑھیے رب شکر دیندہ ہے اذان دی آواز آئی تے آکھے امی نماز پڑھیے امی نے فرما بیٹا تو وضو کرتے میں مسلح بچھاواں ماں نے شکر دی پوری بنا کے مسلح دے نیچے رکھی نماز پڑھ کے سلام پھیرے تے عرض کی تھی امی شکر تے نہیں ملی امی نے فرما پتر جو نماز پڑھیے تے شکر مسلح دے نیچے ہوں دیئے مسلح اٹھایا شکر میری کھادی لطف آیا اگلی اذان ہوئی تے آکھے امی نماز پڑھیے امی فرمایا تو وضو کرتے میں مسلح بچھاواں ماں نے پوری بنا کے شکر دی پھر مسلح دے نیچے رکھی اس ماں دیاں عظمتوں نے بے شمار سلام جنہیں شکر دیاں پوڑیاں کھلا کے فرید نمازی بنا لیا جب نمازی بن گئے تے کبارو کھیل کے ایک دن بارو آئے آپ ہی مسلح بچھا کے نا تے نماز پڑھ لگے تے امی فرمایا وے فرید پتر وضو تے کر لے عرض کی تھی امی وضو بارو کر کے آئے ادھر فرید نے نماز نیت کی تھی ادھر ماں نے اندر مسلح بچھا لیا مارو کردے کرن لگی یا اللہ جماع دی عزت رہ عرض
کی دیا اللہ جمعوں دی قدر رہ جائے اج شکر نہ ملی اللہ میرا پردہ کھل جائے گا عرض کی دیا اللہ میرا فرید کدرے بے نمازی نہ ہو جائے اس درد نلموں نے رو کے سجدے جدعا کی تھی ادھر فرید نے مسلح چکیا مسلح دے نیچے شکر دا دریا پہ چل جائے دیکھ عرض کی دی اماں جی آکھی ہیں اماں نے سینے لگا کے فرمایا فریدہ اگے میں رکھ دی رہی ہوں یا جیوں نہ رکھی اگے میں رکھ دی سا جو نہ رکھی پتہ لگیا پاویں فرید ہوئے پیچھے دعاواں ماں دیا یار غوث پاک نال بڑا ولی تے کوئی نہیں توجہ ہے ایک باری سارے سبحان اللہ بولو میں نے پتہ لگے میں سرکار دے جاگ دے دیوانے تے بیٹھا شاہ جی ہر عرص دا ہر ولی دا عرص سال بعد منایا جاندہ غوث پاک و ولی نے جنہ دی 11ویں ہر جمعرات منائی جاندی ہے پیران دے عرص مرید کران دے پر غوث پاک دی 11ویں پیر بھی منا دے ایڈا بڑا ولی ہے کہ ولیاں دا امام ہے آپ تو کسی نے پوچھیا غوث پاک کے مقام کتھو لے جے آپ نے یہ نہیں فرما کہ میں 15 سال ہر رات ایک پیر دے کھلو کے قرآن پڑھے ہے یہ نہیں فرما میں 40 سال دیا راتاں جاگ کے گزاریاں نا جب تو پوچھیا مقام کی میں ملے تے فرمایا ماں نے آکھیا تھی جھوٹ نہ بولی میں نہیں بولیا پتہ لگیا پاویں غوث پاک ہوئے پیچھے دعا ماں دیا میں کدی گل سناوا میں نے یاد آگئی ایک بخارا شہر دی ماں حافظ جی قبلہ بچی دی شادی ہوئی نوجوان دی تو نے ہر عورت دی طرح عرض کی تھی یا اللہ میں نے پتر دے ایسی کمری والد دی دیوانی کہنے لگی یا اللہ پتر دے میں گا تو دا نام محمد رکھا گی تو تیرے محمد دے دین دا عالم بناوا گی اللہ نے انہوں بڑا سونا جا لال عطا کیتا تے ماں بڑے چاوان نال پہ پال دی اس دن ماں دا کلیجہ کم گیا جس دن پتر ٹونن پھرن دے قابل ہویا تے پتر ٹھوکران کھا کھا کے ڈگ دے ماں نے محسوس کیتا اے ڈگ دا بہت زیادہ ہے ماں نے غور کر کے بیکھا تے پتر دیا اکھیاں تے ہن پر نور کوئی پتر پیداشی نبی نہیں ماں نے جا کے اندر کمرے کے مسلح بچھا لیا مسلح بچھا کے سجدے جرو کے اردہ کر دیا اللہ میں دانی سی منگیا اردہ کر دیا اللہ میں مگے سی پتر دے میں گا دین دایانی تے حافظ قرآن بناواں گی ارد کی دیا اللہ دیا کھج نوری کوئی نہیں ارد کر دیا اللہ دنیا دا محتاج روے گا سجدے چرو کے ارد کر دیا نیلی چھت والے آؤ تینو تیرے محمد نور دا واسطائی میرے محمدیاں کھاندہ نور دے روندیا ماں دی سجدے چی اکھ لگ گئی تو سونا جا بابا خواب دی اندر آیا فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دیاں کھاندہ نور دے دیندائی ماں نہیں اٹھ کے بیٹھیا پتر دیاں کھاندہ نور واپس آ گیا اے وہی بچہ ہے جنہوں نبی دی 6 لکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہنی پتہ چلیا پاویں ولیاں دا امام ہوئے تے پاویں محدثین دا امام ہوئے پیچھے دعا ماں دیا پیچھے دعا تے جے اگلیاں تے پچھلیاں شانہ ماں دی دعا نال ملیاں تے میری ملت نوجوانوں دسو مینوں تو تہانوں شانہ ماں بغیر کی میں مل سکتی اور تیرا ماں دی شان سن کے سبحان اللہ کہہ کے ٹر نہیں جانا ایتھے کو ہور ہستی دا بھی ذکر ہے جنہوں باپ کیا جاتا ماں دی شان تے تسا سن لئی کہ الجنت تحت اقدام الامہات جنت ماں دے قدماں تے پر او جڑی جنت ماں دے قدماں تھلے بھی نہ اس جنت دے 8 دروازے میرے نبی نے فرمایا صحابہ کسے جنت دا مین گیٹ ہوئے عرض کی تھی جی سنیا فرمایا گھر جا کے اپنے ابو دا چہرہ ویکھ لو سمجھا جے جنت دا درمیانی دروازہ ویکھ کے نوجوانوں مال چان والے کدے غور کیتا جے میری تے تو ہاڈی جنت ساڈی ماں دے قدماں تے تے او مائی جی دے قدماں تے جنت تے ساری زندگی روٹیاں ساڈے ابو دیاں پکاوے کپڑے
کپڑے ساڈے باپ دے دھوے ابو دی جُتی پالش کر کے تے ماں ناز تے فخر کرے تے یار جی تے قدمہ تھلے جنت جدیاں وہ نوکریاں کر دی وہ بابے دی کنی کشان ہوئے گی بھائی جدیاں ماں بھی نوکریاں کرے اس بابے دی کتنی کشان ہوئے گی اور حفاظ قرآن دا شریف فرمانے پوچھو الف لام میم الف دی چوٹی تو لے کے بناس دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھ کے دیکھو رب نے قرآن جو ماں دیاں شانہ تے بڑیاں بیان کی دیاں پر رب نے پورے قرآن جو ایک بار بھی کدرے ماں دی قسم نہیں اٹھائی پر جدو آئی نا بابے دی باری اللہ نے قرآن مجید فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد اللہ نے قرآن فرمایا منو باپ دی قسم ہے عرض کی تھی لم یلد ولم یولد دیاں شانہ رکھن والے تیرا تے باپ کوئی نہیں تو کیوں باپ دی قسمہ چکنا ہے اللہ فرمایا میرا تے باپ کوئی نہیں پر میں تیرے باپ دی قسم چکے دسنا چاہنا سارا جگ میریاں قسمہ چک دے میں باپ دی قسم چکے دسنا چاہنا اس باپ دا حیا کریں اس باپ دا رب بھی حیا کر دا او باپ جدہ رب حیا کرے اس باپ دا حیا کرے آجے اور مٹھی جی حدیث دا مفہوم عرض کرا توجہ ہے سید عالم نے فرمایا جڑا نوجوان صبح اٹھ کے ایک باری خوش ہو کہ اپنے باپ دا چہرہ ویکھے یہ نہیں فرمایا ابو دی جیب میں پیسے ڈالے ابو دے قدم دباوے سلام لے کے حال چال پوچھے نہیں وہ بعد معاملات نے فرمایا جڑا باپ دا چہرہ ویکھے مسکرا دے بس اتنا جڑا ابو نو وے کے مسکرا دے میرے نبی فرمائے رب دے نامہ عمال چ ایک قبول حاجت دو عمر دا ثواب لکھ دے ایسے آلکوٹ ایئرپورٹ تے چلے جاؤ میں کل آیا آج بھی جہاد بھر کے آ رہے حاجی جاؤ جا کے جڑے عمرہ ظاہرین آئے نے انہوں نے پوچھو تے جدو حاجی تے حاجی آون گے واپس انہوں نے بھی پوچھا جے حاجی صاحب تسی اتنی محنت کر کے لکھ روپیہ لگا کے حاجت عمرہ کر کے آئے ہو وہ جڑا سعودی عرب والے تو انہوں سرٹیفکیٹ دیتے ہیں ذرا وہ سرٹیفکیٹ تے وکھاؤ کہ جدے تے لکھا ہوئے جاؤ حاجی صاحب تو آڈا حاج قبول ہو گئے حاجی صاحب کہنے گے کوئی گارنٹی نہیں کوئی سرٹیفکیٹ نہیں کوئی سند نہیں قبول کہ نہیں رب نو پتہ ہے کعبے گیا تیرا حج حور قبول ہوئے کہ نہ ہوئے گارنٹی کوئی نہیں پر میرے نبی نے فرمایا آجا محمد تو گارنٹی لے کعبے گیا تیرا حج خبر قبول ہوئے یا نہ ہوئے فرمایا سویرے اٹھ کے باپ دا چہرہ وے کے مسکرا دیا کر رب تین قبول حج دا ثواب عطا کرے ادھر آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو دو واری ویکھے میرے آقا فرمایا دو حجاں دا ثواب ادھر آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو تین واری ویکھے میرے آقا فرمایا تین حجاں دا ثواب باروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو چار واری ویکھے اشارہ کر کے فرمایا کیڑی تین تے چار دی گنتی جو پہ گئے ہو میرے مالک دے گھر کو گھاٹ ہے فرمایا روز ابو نو 100 واری ویکھا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر کر یا نہ کر مرضی تیری ہے باپ اتنی عظمت والی شخصیت ہے مال چان والے صبح جدو سو کے اٹھ دے ہو تو ہاڑے دین چے خیال تے آؤندا ہوئے گا کہ آج میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے کوئی گارنٹی کسے کول کوئی گارنٹی نہیں کوئی پیمانہ نہیں کہ دس ہے کہ میرا رب راضی ہے کہ ناراض ہے پر میرے نبی نے ایک پیمانہ دسیا یہ تیرا صبح اٹھ کے دل کرے میں ویکھا میرا رب راضی ہے کہ ناراض ہے میرے نبی نے فرمایا پھر سویرے اٹھ کے انج کرے کر اپنے باپ دا چہرہ ویکھ حضور نے فرمایا رضا الرب فی رضا الوالد جس صبح اٹھیا تیرا ابو راضی ہے تو سمجھی تیرا خدا راضی ہے یہ ابو ناراض ہے سمجھی خدا ناراض ہے مل چاندی جامعہ مسجد عمر فاروق کے بیٹھن والے میرا پیغام سن لو اپنے اپنے گرے بانچے کا مرتبہ جھاتی مارو کہ درے امی ناراض دے نہیں ابو ناراض دے نہیں تے جے مسجد بیٹھے ہیں تینوں خیال آجائے امی تے ابو ناراض نے پھر سمجھ جاتے رب تیرے تے ناراض ہونے گھر جا کے اپنی ماں تے باپ نو جیویں راضی ہوں دنے اومے کر لو نہیں تے اجو نہ پتروں کو پوچھو جنہ دے پھرو وہ قبران تے جا کے رو دے
کاش اج ماں تے باپ ہوئے تے سی خدمت کریے تے اج انہاں دے نال پیار کریے آر پہ کھڑی رحمت اللہ علیہ فرما دل ماما والے گودی لیٹن تے مل جائے کل خزانہ اے ماما باج محمد بخشاؤ اس سارا جگ ویرانہ اے ماں باج محمد بخشاؤ اس سارا جگ ویرانہ میاں صاحب فرمادن ماں مرے تے ماں پہ مک دے پیر مرن بیڑا ویلا تے باپ مرے محمد بخشاؤ اے مک جاندہ جے میلا باپ مرے تے محمد بخشا باپ مرے تے محمد بخشا مک جاندہ جے میلا میرے ایک دوست دا والد فوت ہویا میں ابا جی فاتحہ پڑھن گیا گلہ کے روکے کہنے لگے آسی صاحب رب کعبہ دی قسم ہے انج لگتا ہے جو آسمان تو علاوہ میرے سر تے سایہ ہی کوئی نہیں باپ مرے تے محمد بخشا مک جاندہ جے میلا ایک دن ابو جال نے میرے نبی دے متھے تے پتھر مارے سرکار دا خون نکلیا تے میرے نبی کعبے چاہ کے روندے رہے تے عرض کہتے ہیں انما اشکو بسی و حزنی الاللہ عرض کہتی میں ہن کنوں جا کے دکھڑے سناواں کعبے والے میں تینوں ہی سناواں سارا دن سرکار روندے رہے ماشاءاللہ نعرہ تکبیر نعرہ حضرات گرامی قدر دنیا نات کے نیل تمام سپہ سلارن غلامن حسان ہمارے دلوں کی دھڑکن جناب کیولا الحاج قاری شاہد محمود قادری صاحب زیدہ مجدہو حرمین شریفین کی زیارت کے بعد آپ تشریف لائے ہیں قاری صاحب کو بھی عمرہ شریف کی سعادت مبارک آسی صاحب کو بھی بہت مبارک بات ارسلان بیٹے کو بھی مبارک بات اور جتنے زائرین دربار رسالت سے ہو کے ہیں قبلہ قاری صاحب کی عمر میں اللہ صحت میں برکتیں عطا فرمائے تو آصف بھائی کو ویلکم دوستوں سے گزارش ہے مہمانوں کے لیے سیال کوٹیوں ذرا وسعت پیدا کر دو اب کو تھوڑے پیچھے جگہ سے بھائی جان سونے تھوڑا جگہ اب کو بہت شکریہ ماشاءاللہ میں قاری صاحب کٹھے ماشاءاللہ مدینہ طیبہ رسول عربی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ رہے قاری صاحب ماشاءاللہ چند دن قبل میں تو تشریف لکے آگئے میں دعا گو ہاں کہ رب تعالیٰ مدینہ طیبہ دیاں بار ادب تے مقبول حاضریاں نصیب فرمائے بس میں آخری گل کر کے ہوں اجازت چاہواں توجہ ہے جی ایک باری سبحان اللہ بول کے وہ کھاؤ میں قاری صاحب مجھے گلہ چیک کی کرنا پہ اللہ اکبر باپ فرمائے گیا کہ تیرے باپ دی رضا ویچی تیرے خدا دی رضا ہے میری ملت دے نوجوانوں حافظ جی کہہ رہے سن کہ آخر تے حافظ قرآن دے بارے کو ضرور آکھیا جی کدہ دل کردہ کہ جدو میں دنیا تو ٹر جاواں تے میری قبر تے قرآن پڑھیا جاوے سارے اندہ نا اگر دل کردہ تیری قبر تے قرآن پڑھیا جاوے پھر انج کریا جائے اپنے پترانوں قرآن پڑھا کے جایا تو ہاڑے مدرسہ اتھے ماشاءاللہ میں سننے کو شروع کر دیتا نبی کریم علیہ السلام نے فرمایا کہ قیامت والے دن حافظ قرآن دے ماں باپ دے سر تے اللہ انج دے نور دے تاج پاوے کہ نبی ویکھ کے پوچھن گے یا اللہ اے کیڑے نبی نے اللہ فرمایا گیا گروہ انبیاء اے نبی نہیں اے حافظ قرآن دے ماں باپ نے جیڑا قرآن حفظ کر جائے او دے ماں پہنو تے رب نور دے تاج پاوے او ماں پہن دی کی شان ہوئے گی جنہ دے
پتر محمد عربی دے سینے تے قرآن نازل ہوندا رہیا ہے تو لہذا اپنی اولاداں نو قرآن پڑھا کے جاؤ چ نہیں اعتبار تے جاؤ جا کے رات دے 12:30-1 بجے داتا صاحب دیکھ لو اوتھے اس ویلے بھی قرآن پڑھیا جا رہے پتہ چلیا جڑے قرآن پڑھ دے ٹوٹ جاندے نے انہاں دیاں قبراں تے بھی قرآن ہی پڑھیا جاندا ہے تو میں دعا گو ہاں کہ اللہ اس مدرسے نو دگنی راہ چوگنی ترقی عطا